نماز اللہ تعالیٰ نے مسلمان دے فرض کی دیئے. نماز اللہ تعالیٰ نے ہر مسلمان دے 7 سال دا جدو بندہ ہو جائے اللہ تعالیٰ دی طرف حکم آ جاندہ ہے بندیاں مسجد دے اندر آ جاؤ نماز پڑھنا ہے. اللہ دے حکم آ جاندہ ہے. نظر میں مشہور زمانہ کل بھی سنونا چاہنا ہوا اج دی ماں دا کردار کل کرنا چاہنا ہوا پر ادو دی ماں دا کردار بھی پیش کرنا چاہنا ہوا. اج دی ماں کی کر دیئے بچیاں نو ٹی وی لگا کے دے دینا موبائل دے آرے لگا دینا انہاں نو جدو ڈرامے لگا کے دینا اے موٹو پتلو دکھایا جانا جدو بچیاں نے تے پھر یاد رکھ لینا بچیاں نمازی نہیں بننا. جدو انڈیا دے انہاں نو گانے سنائے جانے یا فلمہ دکھائیاں جانیاں یا ڈرامے دکھائے جانے پھر یاد رکھ لینا بچہ کدی نمازی نہیں بنے گا. اے بچہ کدی قرآن دی تلاوت کرنے والا نہیں بنے گا. اے بچہ قرآن دا حافظ نہیں بنے گا. اے بچہ بنے گا تے شرابی ازانی بن جائے گا. اے یزیدیاں دے نقش قدم دے چلن والا بنے گا. نیک بناونا چاہنا ہے اولاد نو تے تربیت اچھی کرنا جے چاہنا ہے اولاد نیک بن جائے انہاں دی تربیت اچھی کی دی جائے. تربیت انج کرنا جو سیدہ زہرا پاک نے اپنے بچیاں دی کی دی تربیت انج دی کرنی چاہیے. آنا سجنہ ذرا غور کرنا حضرت رابعہ بصری اے جڑی بی بی انہوں نے ارادہ فرمایا بصرہ تو مکہ جانا ارادہ فرمایا میں جا مکہ جانا چاہنی آپ نے 14,000 سال نے وچ اے جڑا ٹائم 14,000 سال بصرے تو لگ گئے مکہ جانے حالانکہ اتنا ٹائم لگدا نہیں پر اس بی بی نو پوچھا گیا بی بی اتنا سال کیوں لگ گیا خیر دے آوے. آپ نے فرمایا جس وقت میں اپنے اللہ دی بارگاہ وچ جا رہی سا ایک قدم چک دی سا دوسرا قدم چکن تو پہلے 2 رکعت نماز نفل ادا کرتی سا کیونکہ میں اللہ دی بارگاہ وچ جان دا شرف حاصل ہو رہا ہے. میں اپنے مالک دی بارگاہ وچ جا رہی ہوں. آنا یہ 14,000 سال دا ہوں اے عرصہ بیتوں تو بعد جنہوں بی بی بصرہ تو مکہ المکرمہ دی سرزمین دے پہنچن والی ہے. اللہ دی طرف آواز آئی کعبے نو حکم آیا جلدی کرنا میری وہ بندیاں آ رہی ہیں میری وہ خاص بندیاں آ رہی ہیں انہیں استقبال واسے جانا. ہن استقبال واسے جانا والا کوئی اور نہیں اے اللہ دا گھر بیت اللہ جا رہا ہے. بیت اللہ دا جڑا وجود ہے جڑا ٹانچہ ہے وہ بیت اللہ لی جگہ دے موجود ہے پر روح جڑی بیت اللہ دی ہو جا رہی استقبال کرنے واسے. اے بی بی رابعہ بصری ایسی اللہ دی نیک بندیاں ہے اتنی عبادت گزار بی بی ہے. ایک دن نماز پڑھنیا کی ہویا ایک بچھو آ گیا جڑا اپنے پیر دے ڈنگ ماردا جا رہا ہے. 1 2 4 ڈنگ نہیں بلکہ انہیں 15 ڈنگ مارے. جدو 15 ڈنگ مارے کول ایک بچہ بیٹھا ہے انہیں سوچ دے بچھو نو مارا کیویں مارا گا اللہ اکبر کبیرہ. حضرت بی بی رابعہ بصری نے جدو نماز مکمل کی دی نماز مکمل کرن دو بعد اس بچھو نو دڑا دیتا اس بچے نے سوال کیتا او بی بی اند دسنا اے بچھو نو نماز چھڑ دے دین پہلے بچھو مار لیندی پھر نماز مکمل کر لینی سی. حضرت بی بی رابعہ بصری آپ نے جواب دیتا آپ نے فرمایا بچھو نہ رو جو منو مالک دی عبادت کر دیا لذت محسوس ہو رہی سی اندی منو تکلیف نہیں ہو رہی سی منو اندی تکلیف محسوس نہیں ہوئی.